إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان رب هب لي من الصالحين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما رب زدني علما رب زدني علما رب زدني عملا
اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للہ ما فی السماوات وما فی الارض وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُم بِهِ اللَّهُ فَيَغْفِرُ لِمَن يَشَاءُ وَيُعَذِّبُ لِمَن يَشَاءُ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ قال تبارک و تعالی فی القرآن المجید الا بذکر اللہ تطمئن القلوب۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، بادشاہی، تنہائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس مطہر اعلیٰ و بالا ذات واسطے خاص، جو اس پوری دنیا کائنات دا خالق، مالک، قابض، رازق اور ان اللہ علی کل شیء قدیر۔ درود و سلام امام الانبیاء، رہبر کامل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے خاص رحمت اور بخشش دیاں دعاواں صحابہ کرام تے، تابعین تے، تبع تابعین تے، اولیاء کرام تے، سلف صالحین تے اور علماء دین تے۔ گرامی قدر سامعین حضرات، تسیں اللہ رب العالمین دی رحمت اور اس مالک دی توفیق دے نال اس وقت زمین دے سب تو اعلیٰ حصے مسجد دے اندر ایمان اور روزے دی اعلیٰ حالت دے اندر موجود ہو۔ اللہ تبارک و تعالی تہاڈا اج دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لوے۔ خطبہ جمعۃ المبارکہ دا ابتداء شروع دے اندر اللہ رب العالمین دے کولو دعا کرو۔ رمضان المبارک دا مہینہ ہے، جمعۃ المبارک دا دن ہے، تسی ماشاءاللہ اللہ رب العالمین دے کولو معافی منگن واسطے، جنت دا سوال کرن واسطے اول وقت مسجد دے اندر آئے ہو، تسی بڑے خوش نصیب لوگ ہو۔ دعا کرو کہ جتنے بھی بیمار نے اللہ پاک انہاں نو شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ میرے مجمع دے اندر جس دے کولو باپ نہیں، ماں نہیں، کوئی بھی عزیز انہاں دا فوت ہو چکیا، یا اللہ سب دی بخشش فرما دے، سب دے یا اللہ درجات بلند فرما۔ احباب ذی وقار، رمضان المبارک دا عظیم مقدس مہینہ جاری و ساری ہے۔ رمضان المبارک دا ایک حصہ گزر چکیا ہے، ایام معدودات، گنتی دے چند دن گزر گئے تے چند دن باقی رہ گئے۔ سب تو بڑا خوش نصیب انسان ہوئے کہ جس بندے نے رمضان المبارک دے مہینے دی قدر کیتی، روزے رکھے، رات دا قیام کیتا، اپنے آپ نو گناہاں دے کولو بچا کے رکھیا۔ سب تو بڑی خوش نصیبی ہے تے سب تو بڑی خوش قسمتی ہے ساڈے واسطے۔ لیکن ایک میں آغاز دے اندر تواڈے نال ایک دکھ بیان کرن لگا۔ بڑے بڑے لوگ رمضان المبارک دے مہینے دے وچ سادہ جے لفظاں بیان کراں تے جان بوجھ کے روزہ نہیں رکھ دے۔ یہ اللہ پاک نے ایک موقع سانو عطا کیتا ہے۔ جڑے اللہ رب العالمین دی طرف مسلسل عذابات، مسلسل پریشانیاں، مسلسل دکھ، بیماریاں، انہاں دی ایک سب تو مین وجہ پتہ کی ہے؟ ہر بندہ سمجھدا ہے کہ بھائی جان اگر نماز نہ پڑھی، روزہ نہ رکھیا، کچھ نہیں ہونا کچھ نہیں، نہ تو اپنے باپ دا کچھ کر سکدا، نہ ماں دا کچھ کر سکدا،
نہ کسی اپنے تو رشتے دار دا کچھ کر سکدا، تو اپنے پیراں تے خود ہی کہاڑی ماردا پیاں۔ اگر بندہ یہ سمجھدا یار روزہ نہیں رکھیا، نماز نہیں پڑھی، چلو وقت لنਘ جوگا، وقت لنਘ جانا، 10 دن لنਘ گیا، جنہاں نے روزے رکھ لے انہاں دی بھی لنਘ گئے، جنہاں نے روزے نہیں رکھے یہ 10 دن انہاں دے بھی لنਘ گئے۔ یہ ساڈا روزہ رکھن دا سب تو بڑا مقصد پتہ کی کہ اسی اللہ پاک دے کولو جنت لینی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ پاک نے جیڑی جنت روزے داراں واسطے تیار کیتی ہے، جیڑا دروازہ اللہ رب العالمین نے جنت والیاں واسطے بنایا ہے، تیار کیتا ہے، او دروازہ کسی ہور واسطے اللہ پاک نے نہیں بنایا۔ ذرا تسی محشر دے میدان دے وچ چلو، اللہ رب العالمین دے سامنے ہر بندہ کھڑا ہوئے گا، حضرت آدم علیہ السلام تو لے کے جننے بھی لوگ دنیا تے آئے، انبیاء علیہ السلام آئے، صحابہ کرام آئے، شہداء آئے، جتنے بھی لوگ آئے اللہ پاک دی بارگاہ دے اندر کھڑے ہون گے۔ اللہ رب العالمین حاضری لوا رہا ہوئے گا فرشتیاں دے کولو، بھئی روزے دار کتھے آ، رات دا قیام کرنے والے کتھے آ؟ اے آواز پہ گی، روزے دار اپنی اپنی جگہ تو کھڑے ہو جان گے۔ کیسا خوش نصیب ہوئے گا جڑا اللہ رب العالمین دی بارگاہ دے اندر آواز پوے، بھئی روزے دار کدھر چلے گئے؟ میری محبت دے وچ بھکھے رہن والے، پیاسے رہن والے، زندگی دے اندر تنگیاں پریشانیاں برداشت کرنے والے۔ نبی علیہ السلام نے فرمایا جس وقت روزے دار کھڑے ہون گے، باب الریان دی طرف انہاں دا چہرہ کر دیتا جائے گا، اس دروازے تھا نہیں فرمایا اللہ پاک نے روزے داراں تو علاوہ کسی اور بندے نو داخلہ نصیب نہیں کرنا۔ اس واسطے اپنے ارد گرد دیکھو، اولاد روزے نہیں رکھ دی، اولاد تے سختی کرو۔ عام جی سادہ جی گل ہے، کسے نے تانوں نہیں پوچھنا بھائی اولاد نے روزہ نہیں رکھیا جی، منڈے نے کام کرنا ہے، سکولے جانا ہے، ایک کوئی ایشو نہیں۔ اللہ پاک نے گریبان تہاڈا بھی پھڑنا ہے، جتھے اللہ پاک نے تانوں گھر دا سربراہ بنایا ہے، گھر دے سربراہ دے کولے اللہ پاک نے سوال کرنا پائین اولاد جوان ہو گئی سی، روزہ نہیں رکھیا، اوتھے اللہ پاک نو سوالاں دے جواب دینے پینے آ۔ جڑی اولاد پیچھے 24 گھنٹے پسینے دے اندر شرابوز ہونا ہے، 24 گھنٹے کام کردا ہے، مہینہ ڈیوٹیاں کردا ہے، اس اولاد نو آوی منہ بھر کے کہہ لے یار روزہ رکھ لو، نماز پڑھ لو، قرآن پڑھ لو، کوئی نہیں مرن لگے، زندگی دے دینا گزر جانے ہاں۔ اللہ پاک سانو رمضان المبارک دے مہینے دی قدر کرن دی توفیق عطا فرماوے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حضرت نعمان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ سے حدیث دے راوی ہے، بیان کر دے کہ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ جان دے ہو، انسانی جسم دے اندر ایک ایسا حصہ ہے اگر وہ بندے دا حصہ ٹھیک ہوئے تے جسم سارے دا سارے بندے دا ٹھیک ہے، اگر وہ حصہ خراب ہو جاوے تے بندے دا سارا جسم وجود خراب ہو جاندہ ہے، فاسد ہو جاندہ ہے۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ کیڑی چیز ہے؟ فرمایا القلب او دل و بندے دا، اگر بندے دا دل ٹھیک ہے تے سمجھ لو سارے دا سارا وجود ٹھیک ہے، اگر دل ٹھیک نہیں تے سارے دا سارا وجود بندے دا خراب ہو جاندہ ہے۔ آج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر ایک ذہن بنا کے جاؤ، اللہ پاک دی توفیق اور اس مالک دی رحمت دے نال جڑے رمضان المبارک دے جمعے آ رہے ہیں، میں اللہ پاک دے کولو دعا کیتی یا اللہ کوئی ایسے موضوع میرے کولو بیان ہو جان میری بھی اصلاح ہو جاوے تے لوگاں دی بھی اصلاح ہو جاوے۔ رمضان دے اندر لوگ بڑے شوق دے نال ہوندے آ، خواتین بھی ہوندیاں، بچے بھی ہوندے آ، مقصد جمعے دا ہوندا لوگاں دی اصلاح کرنا، جمعے دا کوئی مقصد نہیں۔ خطیب صاحب آئے 4 شعر سنائے، طرز لائی، لوگاں دے پلے کچھ نہیں پیا، پائی جانے 8 دن تو بعد اسی مسجد وچ جمع ہونے ہاں، اسی اپنا محاسبہ کریے، جڑی خطیب صاحب نے گل کیتی ہے ساڈے اندر اگر موجود ہے اسی انہوں دور کریے، اگر نہیں موجود تے اسی اللہ پاک دا شکر ادا کریے۔ اے تواڈی ایک کلاس ہے، کلاس ہی سمجھ لو اس خطبہ جمعۃ المبارکہ نو۔ اللہ رب العالمین دے
پیغمبر نے فرمایا جس بندے دا دل ٹھیک ہے اس بندے دی زندگی ٹھیک ہے. دل بدلو تے زندگی بدلو. جس بندے نے اپنی زندگی دے وچ اپنے دل نو بدل لیا اللہ رب العالمین اس بندے دی دنیا بھی بہتر کر دے گا. کل قیامت والے دن اللہ پاک اس بندے واسطے جنت دے سارے دروازے کھول دے گا. ہن اسی ذرا غور و فکر کرنا اسی اپنے دلاں نو کس طرح بدلنا ہے. دلاں دیاں بیماریاں ہر انسان نو لگ چکیاں ہیں. کئیاں بندیاں نو دلاں دے وچ ریاکاری لگی ہوئی ہے, حسد لگا ہوا ہے, بغض لگا ہوا ہے, جھوٹ فراڈ, اللہ رب العالمین دی بغاوت, بھیناں دا مال چرانا, لوگاں تے ظلم کرنا, زیادتیاں کرنا, اللہ رب العالمین دی نافرمانی کرنا. ساریاں وجوہات بندے دے دل تو شروع ہوندیاں ہیں. اگر بندے دا دل کنٹرول دے وچ آ جاوے تے بندہ اللہ رب العالمین دی نافرمانی نہیں کردا, پھر اللہ رب العالمین دی بندہ بغاوت نہیں کردا. آغاز ہی بندے دا ایتھے ہوندا ہے جدوں یار آپاں کسے بندے نو کہیے نا نماز پڑھ لا, قرآن پڑھ لا, روزے رکھ لا, اگے پتہ کی جواب ملدا ہے, مولانا صاحب دل نہیں کردا. اصل تیرے دل نو مرض لگ چکیا ہے, تیرا دل اصل دے اندر مردہ ہو چکیا ہے. تو نبی پاک دی حدیث نہیں پڑھی, فرمایا ایک بندہ گناہ کردا ہے. حدیث ہر انسان نو سوچنی چاہیے, اس کے بارے غور و فکر کرنا چاہیے. میرے پیغمبر نے فرمایا بندہ ایک گناہ کردا ہے اگر توبہ نہیں کردا, فرمایا کالے رنگ دا دبا اس بندے دے دل تے لگ جاندا ہے. دوسرا گناہ کردا ہے, تیسرا گناہ کردا ہے, چوتھا گناہ کردا ہے, توبہ نہیں کردا, گناہ کردا جاندا ہے, اللہ پاک دیاں بغاوتاں کردا جاندا ہے. فرمایا اس بندے دا دل کالا سیاہ ہو جاندا ہے. فرمایا اینا کالا سیاہ ہو جاندا ہے پھر اس بندے تے نہ نماز اثر کر دی ہے, نہ قرآن اثر کردا ہے, نہ کسی بندے دی اس بندے تے نصیحت اثر کر دی ہے. سب تو بڑی مین وجہ ہے بیدار ہوو, سوچو سمجھو غور کرو. اگر ساڈی زندگی دے وچ آ روٹین ہے, اگر اسی اللہ رب العالمین دے نالوں دل دنیا دے اندر زیادہ لگایا ہوا ہے, سوچنا سمجھنا چاہیے یار دل اللہ پاک نے سانو دیتا ہے. دل ایک ایسی قیمتی چیز ہے, اگر کسی بندے دا روحانی طور تے دل خراب ہوئے تے بندے سوچ دے نہیں. جسمانی طور تے ظاہری طور تے اگر کوئی ڈاکٹر صاحب کہہ دیں بھائی جان تہاڈا دل خراب ہو گیا, تسی اپنی میڈیسن استعمال کرو, بندے دے پیراں تھلو زمین نکل جائے گی. یار میرے دل نو مسئلہ بن گیا, اے بندے دی دنیا خراب ہو جائے گی. لیکن اگر بندے دا اندر دا دل خراب ہو گیا, ہمیشہ واسطے اللہ رب العالمین دی جہنم دا انسان بالند بن جائے گا. دل دی اہمیت اس قدر زیادہ ہے. فرمایا کہ بندے دی عمر بھر دیاں نمازاں, حج, عمرے, زکاتاں, لیلۃ القدر دیاں راتاں, رمضان المبارک دا قیام, روزے, فرمایا ایک پاسے اللہ رب العالمین تباہ و برباد کر دیں گے اگر دل نو مرض لگا ہویا ہے تھا. اگر دل ٹھیک ہے, چھوٹا جا عمل فرمایا بندہ چھوٹا جا عمل کر لوے, اللہ پاک اس عمل نو ہی پہاڑا جنہ بنا دیندا ہے. دل ٹھیک ہوئے تے بندے دا اللہ رب العالمین بندے نو بڑی عظمت عطا کر دیا. ہون ذرا اللہ رب العالمین دا قرآن سنو. اللہ رب العالمین نے کی فرمایا, سورۃ بقرہ الہ العالمین دا قرآن اعلان کر رہا, فرمایا اے میرے پیارے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو, میرے محبوب پیغمبر تے اللہ رب العالمین نے جڑا قرآن نازل کیتا ہے, قرآن لوگاں واسطے اللہ رب العالمین نے نصیحت بنا دیتا ہے. اللہ رب العالمین نے قرآن لوگاں واسطے رہنمائی دا ذریعہ بنا دیتا ہے. جس پیغمبر تے قرآن نازل ہویا ہے اس پیغمبر نو اللہ رب العالمین نے ساری دنیا کائنات دا سردار بنا دیتا ہے. اس پیغمبر تے اللہ رب العالمین نے قرآن نازل کیتا ہے. فرمایا للہ ما فی السماوات وما فی الارض وان تبدوا ما فی انفسکم. او نظر اللہ رب العالمین تے نظر اسی قرآن تے غور کریے. الہ العالمین دا قرآن اعلان کر رہا ہے للہ ما فی السماوات وما فی الارض,
جڑیاں چیزاں زمین دے اندر یا جڑیاں چیزاں آسمان دے اندر ہر چیز دا علم اللہ رب العالمین رکھن والے ہر چیز دا علم اللہ رب العالمین دے اندے اختیار دے اندر اگر اللہ رب العالمین نے انی گل کر دیندے بندیاں نو سمجھ آ جانی سی بھائی زمین دے اندر اگر کوئی پتا بھی ہلدا ہے تے اللہ رب العالمین دے علم دے اندر ہے اگر کوئی نوجوان رات دی تنہائی دے اندر ایک آنسو دا قطرہ فرمایا اپنی اکھ دے وچوں نکال دیندا ہے او بھی اللہ پاک دے علم دے اندر ہے بھئی اس نوجوان نے اپنی جوانی دی عمر دے اندر فلاں جگہ تے بیٹھ کے فلاں مسجد دے اندر فلاں کار دی نکر تے اللہ رب العالمین دا ڈر دل دے اندر پیدا کر دیا ہویا قطرہ اللہ رب العالمین دے ڈر دی وجہ تو آنسو دا کر دیا سیگا فرمایا او بھی ساڈے علم دے اندر ہے لیکن اللہ پاک نے ساریاں گلاں کرن تو بعد فرمایا للہ ما فی السماوات و ما فی الارض وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ فرمایا جیڑا کچھ تواڈے دلاں دے وچ او بھی اسی جان دے جیڑا تسی لوگاں دے سامنے ظاہر کر دے او بھی ساڈے علم دے اندر ہے واہ اللہ رب العالمین نے کتنی بڑی کمال دی گل کیتی ہے فرمایا لوگ اے نہ سمجھن کہ دلاں دیاں گلاں کوئی نہیں جاندا فرمایا دلاں دیاں گلاں بھی ساڈے علم دے اندر ہے کیڑا بندہ اپنے دل دے اندر کسے مسلمان بھرا دے بارے دشمنیاں لے کے تریا پھردا ہے کیڑا بندہ سانو راضی کرن واسطے نمازاں پڑھدا پیا ہے کیڑا بندہ سانو راضی کرن واسطے رمضان المبارک دے مہینے دے روزے رکھدا پیا ہے کیڑا بندہ سانو راضی کرن واسطے رات دا قیام کردا پیا ہے اللہ فرما رہے نے ہر چیز ساڈے علم دے اندر ہے ہر چیز تو اسی جانن والے لوگوں آؤ نظر آسی ہر بندہ اپنا اپنا محاسبہ کریے کہ ساڈے دلاں دے اندر ایسیاں بیماریاں تا نہیں لگ چکیاں جیڑیاں بیماریاں بندے دیاں نیکیاں تباہ و برباد کر دیندیاں ہے اگر بندے دا دل ٹھیک ہو جاوے اللہ رب العالمین بندے نو بے شمار انعامات عطا کر دیا وجوہات تسی ان خود تلاش کرنی میں تواڈے سامنے ایک چیز بیان کرن لگا ہے ذرا تسی غور و فکر تا کرے ہو نا کنے سال ہو گیا کنے مہینے ہو گیا کنے دن ہو گیا اسی اللہ رب العالمین دے سامنے روئیاں اللہ رب العالمین واقعہ یا اللہ گناہ کر لیا ہے اللہ رب العالمین دے سامنے اسی ہاتھ چکے دعا واسطے ساڑیاں اکھاں جو پانی آ گیا ہے قرآن اسی پڑھنا شروع کیتا ہے قرآن پڑھ دیا سانو رون آ گیا ہے ہر بندہ اپنی اپنی جگہ تے بیٹھ کے سوچے سانو رونا اگر نہیں نہ ہوندا ساڈے دل بیمار ہو چکے ساڈے دلاں دے اندر اللہ رب العالمین نے ایسیاں بیماریاں پیدا کر دیتیاں ہے ساڈے عملہ دی وجہ تو ساڈے برے عملاں دی وجہ تو اللہ رب العالمین نے ساڈے دلاں تے نحوستاں چاہ دیتیاں ہے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ جان دیو اللہ رب العالمین دی بارگاہ دے اندر سب تو پہلے کل قیامت والے دن جہنم دا افتتاح کیڑے کیڑے بندیاں دے کولو کیتا جائے گا سنو لوگو اللہ رب العالمین دے پیغمبر دیاں پیاریاں حدیثاں آوی سنیا کرو غور کریا کرو تنہائی دے اندر بیٹھیا کرو انہاں گلاں تے ذرا غور و فکر کریا کرو نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن اللہ پاک دی بارگاہ دے اندر زانی بھی ہون گے شرابی بھی ہون گے منافق بھی ہون گے اللہ پاک دے نافرمان بھی ہون گے اللہ رب العالمین دیاں بغاوتاں کرن والے بھی ہون گے نافرمانیاں کرن والے نہیں ہون گے لیکن سب تو پہلے اللہ پاک جہنم دا افتتاح کرن گے تنہ بندیاں دے کولو کرن گے تین بندے زانی نہیں گے شرابی نہیں گے کبابی نہیں گے اللہ پاک دے نافرمان نہیں گے سب تو پہلا بندہ ہے فرمایا سخی ہوئے گا شہید ہوئے گا تے عالم ہوئے گا تین بندیاں تنہ بندیاں تو اللہ پاک کل قیامت والے دن جہنم دا
افتتاح کرنگے. ہون تسی سوال کرو گے اتنے بڑے بڑے عمل جڑا بندہ اللہ پاک دے رستے دے اندر شہید ہو گیا, اللہ رب العالمین نے اس بندے دے زندگی بھر دے گناہاں نو معاف کر دیتا ہے. جڑا عالم دین نے ساری زندگی اس بندے نے تانوں قرآن سنایا ہے, حدیثاں سنایا ہے, نمازاں پڑھایا ہے. جڑا بندہ سخی ہے اللہ رب العالمین نے دولتاں دتیاں ہے, نہ دولتاں نو اللہ رب العالمین دے رستے دے اندر نشاور کرنے والا ہے. وجہ کی ہے میرے پیغمبر نے فرمایا عمل بہت وڈے وڈے آ لیکن انہاں عملاں دے پیچھے نیتاں دا بیڑا غرق ہو گیا ہے. نیتاں ٹھیک نہیں گیا, دل دے وچ بیماریاں آ گیا ہے. ہر بندے نے اے اپنے ذہن اندر گل رکھ لی ہے لئی میں لوگاں نو خوش کرن واسطے ہر عمل کرنا ہے. آپ بندہ سوچے پائی جان میرا عمل اللہ رب العالمین واسطے یا لوگاں واسطے آ. دن رات دی محنت, دن رات دی تگو دو, نمازاں تہجداں, ہر ایک عمل ان دے پیچھے ساڈا دل اللہ رب العالمین دی طرف توجہ آ یا لوگاں دی طرف متوجہ ہے. آج سب تو بڑا سوال ہے اس وقت ہر انسان سوچے سمجھے غور و فکر کرے. اگر اللہ رب العالمین نے تینوں کوئی عہدہ دے دیتا ہے, استاد بنا دیتا ہے, انجینئر بنا دیتا ہے, پروفیسر تینوں اللہ رب العالمین نے بنا دیتا ہے, زمیندار تینوں اللہ پاک نے بنا دیتا ہے. ہر بندہ سوچے پائی جان میں صبح تو لے کے شام تک 24 گھنٹے گزاردا ہے, نہ 24 گھنٹیاں دے اندر میں اللہ پاک نو خوش کنی دفعہ کردا ہے. اگر میں مسواک کردا ہے میرا ذہن کی کہ میں اللہ پاک نو خوش کرنا ہے. اگر میں مسجد دے اندر آن کے 2 رکعت نماز ادا پڑھدا ہے, دعا واسطے اگر میں ہاتھ اٹھا لینا ہے, کسے میں غریب دی خدمت کر دینا ہے, کسے میں یتیم نو کوئی میں پیسہ دے دینا ہے, میرا دل میرے تے راضی ہے یا نہیں راضی؟ اگر تیرا دل تیر تے راضی ہے کہ میں لوگاں نو خوش کر دواں, پھر فرمایا ساڈی بارگاہ دے اندر کوئی چیز نہیں ملے گی. ہن قرآن مجید دا دوسرا مقام اللہ پاک نے کی فرمایا ہے؟ فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب. اوے دنیا کائنات دے اندر زندگیاں بسر کرنے والے ہو, دنیا کائنات دے اندر اپنی جگہ تے رہ کے اللہ رب العالمین دیاں بغاوتاں کرنے والے ہو, اللہ رب العالمین نو چھڈ کے ہوراں دی پوجا کرنے والے ہو. مت سمجھیا جے کہ ساڈے دلاں دا سکون دنیا دے اندر موجود ہے. اگر بندے نے اپنے ذہن اندر آ چیز استعمال کر لیے, میرے کولے زمین بہت ہے میرا دل بڑا سکون دے اندر ہے, میری اولاد بڑی ہے میرا دل بڑا سکون دے وچا, میرے کولے کاروبار بڑا ہے اللہ پاک نے چک دے اندر برادری دے اندر منو عزت بڑی دیتی ہے میرا دل بڑا سکون دے اندر ہے. لیکن اللہ دا قرآن کہہ رہا ہے اسی دلاں دا سکون صرف اور صرف اللہ رب العالمین دے ذکر دے اندر ہی رکھ دیتا ہے. جیڑا بندہ اللہ پاک دا ذکر نہیں کردا دنیا کائنات دے جس مرضی کونے دے اندر چلا جاوے, ہر چیز کما لوے, استعمال کر لوے, سہولیات دے کولو فائدہ اٹھا سکے, لیکن دل دا مرض ہے. کیوں؟ دلاں دا سکون اللہ پاک نے صرف اور صرف اللہ رب العالمین نے اپنے ذکر دے اندر رکھ دیتا ہے. ہن عمل چھوٹا ہے تے اللہ رب العالمین نے اجر بہت بڑا عطا کیتا ہے, بہت بڑا اجر اللہ رب العالمین نے عطا کیتا ہے. ذرا ہون تک دنیا بنی ہے, لوگاں نے لوگاں دیاں خدمتاں کیتیاں, پانی لوگاں نے پلائے, حاجیاں نو پانی پلاونا سب تو بڑی نیکی ہے. لوگاں نے حاجیاں نو پانی پلایا, کسے بندے دا ذکر اللہ پاک نے نہیں کیتا. ذرا غور و فکر تک کرو کہ اللہ پاک نے اس زنا فحاشا عورت دا ذکر ہی اللہ پاک نے کیوں کیتا ہے, میرے پیغمبر دی زبان تے وچوں کیوں کرایا ہے؟ سنو ذرا, اللہ رب العالمین تے جڑا قرآن آیا فرمایا للہ ما فی السماوات و ما فی الارض وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُمْ بِهِ اللَّهُ فَيَغْفِرُ لِمَن يَشَاءُ. نبی علیہ السلام نے فرمایا ایک راہ چل دی عورت نے دیکھیا کہ ایک کتے دا بلا ہے, پانی دی وجہ تو پیاسا ہے, بلک دا پیا ہے, اس نے اتر کے اپنے موزے نو اتاریا, پانی پلا دیتا, اللہ پاک نے اس نو معاف فرما دیتا.
عمل چھوٹا ہے تو اللہ پاک نے اجر کتنا بڑا عطا کیتا ہے، اجر کتنا بڑا، دل دی کیفیت کی ہے، دل وچ ترس آیا، کوئی دیکھن والا نہیں، صحرا وا، کول بھی کوئی چیز نہیں، صرف اور صرف انسان نو نہیں پانی پلایا، حیوان نو پانی پلایا ہے، کتے دے بلے نو پانی پلایا، اللہ پاک نے ساری زندگی دے گناہاں نو معاف فرما کے جنت دا حقدار بنا دیتا ہے۔ ہن اسی غور و فکر کرنا ہے، عمل چھوٹا کرو لیکن اپنے دل نو بڑا کرو، اسی اللہ پاک نو راضی کرنا ہے۔ بڑے بڑے عملاں دے پیچھے نیتاں دا اگر بیڑا غرق ہو گیا، اللہ پاک دی بارگاہ دے اندر کسے بھی قسم دی کوئی امید نہ رکھیا جے۔ میرے پیغمبر نے شاہد طور تے لوگاں دے سامنے چیزاں بیان کر دیتیاں، میں آن والی امتاں دے اندر چیز پیدا کر دیو، اگر بندے دا دل خراب ہو گیا سمجھ لو اس بندے نے اپنے عمال دا خود بیڑا غرق کر لیا ہے۔ ہن اسی اپنا دل کنہ لوگاں دے بارے بدلنا ہے، ذرا او بھی ذرا غور و فکر کرے۔ آج دے خطبے دے اندر ایک پیغام لے کے جاؤ، پائی جان جیڑا گھر دا سربراہ ہے، باپ ہے، ان دے بارے اپنا دل بدلو، تواڈے گھر دا ماحول اللہ پاک خود بخود بدل دیں گے۔ دل بدلو تے زندگی بدلو، اپنے گھر دا، تیرا باپ ہے، تیری ماں ہے، سب تو پہلا حق ہے تیرا۔ زندگی دے اندر اگر کچھ کامیابیاں حاصل کرنا چاہ رہے ہو، زندگی دے وچ کدی بھی اپنے باپ اگوں زبان نہ دراز کریں، یہ سب تو بڑی بدبختی ہے۔ میں ایسے لوگاں نو جاندا ہے، عمر ننگی انہاں دی، ماں پیو دی خدمت نہیں کیتی، ذلیل ہوندے پھر دیا لوگاں دے ہتھوں۔ اے اللہ پاک نے قاعدہ بنا دیتا ہے، کلیہ بنا دیتا ہے، فرمایا جس گھر دے وچ نحوست بیماریاں پریشانیاں لڑائیاں ان دی مین وجہ پتہ کی ہے، اس گھر دا سربراہ جڑا باپ ہے ماں ہے ان دا حیا نہیں کیتا جاندا۔ تسی اپنے معاشرے اندر نظر دوڑاؤ، ہر دوسرے گھر دا پائی جانے مسئلہ ہے، باپ ہے تیرا، سب تو سرمایہ ہے تیرا باپ ہے۔ اکثر لوگ پتہ کی کہندے ساڈے باپ نے ساڈے واسطے کچھ نہیں کیتا، میں کہنا پائی جان انہاں لوگاں نو پوچھ جنہ دا باپ فوت ہو چکیا ہے، ہوٹلاں تے پانڈے مانج دیا، لوگاں دیا گلاں سن دیا، کیوں؟ انہاں دا باپ فوت ہو چکیا ہے۔ اگر اللہ پاک نے تینوں دل دی دنیا دیتی ہے، رج رج کے اپنے باپ دی خدمت کر، تیرا حق بندا ہے باپ دی خدمت کرنا۔ جس گھر دے وچ نہ جس گھر دے وچ باپ دا حکم نہیں نہ چلدا، او بھی گھر میں کہنا کباڑ خانے بن جاندے آ۔ اللہ پاک نے مرد نو طاقتور بنایا ہے عورت دے کولوں۔ ایک تانوں میں اہم ترین گل دسن لگا، اگر گھر دے کسے بھی مسئلے دے اندر میاں بیوی یعنی ماں باپ آمنے سامنے ہو جان، باپ دا حکم منیجنا ہے، ماں دا حکم نہیں منیجنا۔ فرمایا الرجال قوامون علی النساء، اسی مرداں نو فرمایا عورتاں نالوں طاقتور بنایا ہے تے سمجھدار بنایا ہے۔ ہن ذرا اسی اپنی زندگی دے وچ غور و فکر کرنا ہے۔ پائی جان اگر تیرا باپ زندہ ہے، باپ دے پیر تو کے پیے سب تو بڑی کامیابی ہے۔ اب بڑے بڑے لوگ درباراں تے جا کے کٹا چھان دے پے آ، کسی اس دربار تے کسی اور، سب تو بڑا پیر تیرا باپ ہے، جڑا تیرا باپ تینوں دعا دے سکتا ہے، کائنات دا کوئی ہور پیر نہیں دے سکتا دعا۔ اپنے دل دی دنیا بدلو یار، گھر دے اندر 100 اختلاف ہو جاوے۔ اب بڑے بڑے میں لوگاں نو دیکھیا اللہ دی قسمیں، منڈا یہ جوان نہیں ہوندا تے اپنے باپ دے اگوں زبان درازیاں کردا ہے، کوئی ماں دا حیا نہیں، کوئی باپ دا یعنی میرا باپ ہے یار۔ اللہ پاک نے ایک نقشہ بیان کیتا ہے، ایک باپ دا تے ایک بیٹے دا اللہ پاک نے نقشہ بیان کیتا ہے۔ سنو ذرا اس تو بعد اگے چلیے۔ الہ العالمین دا قرآن اعلان کر رہا، فرمایا اے میرے پیارے محبوب پیغمبر اپنی امت دے سامنے حضرت یوسف علیہ السلام دا ذکر بیان کرو تے حضرت یعقوب علیہ السلام دا ذکر بیان کرو۔ حضرت یعقوب علیہ السلام صبح بھی کر دے پے نے، میرا یوسف کتے چلا گیا ہے، میرا یوسف کتے چلا گیا ہے،
باپ آ دل دے وچ تڑپ پیدا ہوئی ہے 11 بھرا حضرت یوسف علیہ السلام دے لیکن سب تو زیادہ محبت حضرت یوسف علیہ السلام دے نال ہے صبح بھی یوسف کر دے پے نے شام نو بھی یوسف کر دے پیا دل بڑا پریشان ہے دل بڑا غمگین ہے کہ میرا یوسف کتھے چلا گیا ہے کئی سال گزر گئے ایک دن گھرے بیٹھیاں گھر والے نے آکھیا ہے حضرت یعقوب علیہ السلام نعوذ باللہ تہاڈا دماغ خراب ہو گیا ہے اننے سال گزر گئے حضرت یوسف نو گئے نو یوسف نے ہن واپس نہیں ہونا تے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا انما اشکو بسی و حزنی الی اللہ ہن میں اللہ پاک دے نال کال ملا لیے میرا اللہ منو حضرت یوسف نال لازمی طور تے ملاوے گا ہون ایک باپ تے ایک بیٹے دی اللہ پاک نے صرف ایک گفتگو نقل کیتی ہے لوگاں نو دسیا کہ باپ دا کلیجہ کتنا بڑا ہوندا ہے یار اپنی اولاد دے بارے اوجل ہو گیا اکھاں تو رو کے اپنی اکھاں دی بنائی انہیں ختم کر لی حضرت یعقوب علیہ السلام نے لیکن بیٹے دی محبت دل وچ ختم نہیں ہوئی باپ نے بڑا کچھ کیتا ہے بندیاں واسطے اگر بندے نو سمجھ آ جاوے صبح تو لے کے شام تک تیرا باپ ہی پسینے دے اندر شرابوز ہو کے تیرے واسطے کمائی لے کے ہوندا پورا مہینہ دن بھی ڈیوٹی رات بھی ڈیوٹی صبح ڈیوٹی شام ڈیوٹی کیوں میں اپنی اولاد دا پیڑ پال لائے اگر ایک ہی اولاد اٹھ کے باپ اگوں ماں گو زبان درازی کرے سب تو بڑی بدبختی ہے میں کہنا پائی جان اے معاشرے دا سب تو بڑا کینسر ہے جس کار دے اندر بڑے بندے دی عزت نہیں وہ کار اللہ رب العالمین برباد کر دیندے ہیں یار تے اکثر لوگاں دے گھراں دا مین مسئلہ پتہ کی ہے ماں جڑی ہوندی ہے گھر دی وہ بھی سربراہ ہے لیکن ماں دا حق نہیں بندا کہ اپنی اولاد نو اپنے باپ دے بارے بیٹیاں دے باپ دے بارے گلاں دسے اے تیرے باپ نے تا تواڈے واسطے کچھ نہیں کیتا اے سانو قرآن حدیث نے کوئی نہیں لیکن اللہ رب العالمین نے دوسرے مقام تے کی فرمایا ہے فرمایا للہ ما فی السماوات و ما فی الارض و ان تبدوا ما فی انفسکم او تخفوه یحاسبکم بہ اللہ فیغفر لمن یشاء و یعذب لمن یشاء لوگ اپنی زندگیاں دے اندر ہے کہ اپنے دلاں دی زندگی نو بدلو اگر تانوں اللہ پاک نے صحت دے دیتی ہے تندرستی دے دیتی ہے تسی زندگی دے اندر غور و فکر کرنا ہے اگر تہاڈا نماز پڑھن نو دل نہیں نہ کردا اگر تہاڈا روزے رکھن نو دل نہیں کردا اگر تانوں مسجد دے اندر آنا موت ہی لگدا ہے پھر سمجھ لو تہاڈا دل مریض ہو چکیا ہے اگر بندے دا فرمایا دل مریض ہو جاوے پھر بندے دی کیفیت کس طرح ہوندی ہے پھر بندے نو کوئی نہیں پتا ہوندا کہ یار میں اپنی بیٹیاں نو بھی حق دینا ہے پھر بندے دے دل دے وچ احساس ختم ہو جاندا ہے پھر بندہ سوچدا ہے یار زنا کر لواں تے کوئی حرج نہیں شراب پی لواں تے کوئی حرج نہیں گا دل دے وچ کدی بھی احساس پیدا نہیں ہویا یار میں اللہ پاک دیاں دن رات نافرمانیاں کردا ہے میں اللہ پاک نو حساب دینا ہے قیامت دا دن ہونا ہے اللہ رب العالمین نے منو اپنے سامنے کھڑا کر کے زندگی دے بارے سوال کرنا ہے اگر ہر بندہ ایک گل سوچے سمجھے غور و فکر کرے تے بندیاں دیاں زندگیاں اللہ رب العالمین بدل دیندا ہے فرمایا جس وقت اسی لوگاں دے دلاں نو میت کر دنیا مریض بنا دنیا مردہ کر دنیا پھر بندہ اپنے ہتھاں دے نال اپنا ماں باپ قتل کر دیندا ہے دل دے وچ کوئی انو شرمندگی نہیں ہوندی اگر اسی دل نو بندے نو مریض کر دنیا میت کر دنیا مردہ کر دنیا پھر بندہ اپنے سکے بھراواں دے نال دشمنیاں رکھدا ہے دل دے وچ کوئی احساس پیدا نہیں ہوندا گھر دے اندر یا بازار دے اندر فرمایا اصل کامیابی ہے کہ اپنے دل دی تسی زمین نو بنجر نہ ہون دیو دلاں نو لوگو آباد کرو وسیع کرو اگر تواڈا اس عمر دے اندر اللہ پاک نے تانوں صحت والی زندگی عطا کر دیتی آج میرا پورے خطبہ جمعۃ المبارکہ دا ایک جملہ نوٹ کر کے لے کے جاؤ
اگر تواڈا نماز پڑھن نو لوگو دل نہیں نہ کردا، مسجد دے وچ آن نو اگر تواڈا دل نہیں نہ کردا، انجی سمجھ لے کہ تواڈے دلاں تے اللہ پاک نے موراں لا دتیاں ہے۔ دنیا کائنات دی کوئی بھی طاقت اس مور نو پٹ نہیں سکدی سوائے رب دی ذات تو۔ کر کر کے اللہ پاک دیاں نافرمانیاں، کر کر کے اللہ رب العالمین دیاں بغاوتاں، تسی کی سمجھ دیو کہ صبح تو لے کے شام تک صبح نو بھی اسی اللہ رب العالمین دی نافرمانی کریے، داڑیاں منوائیے، اسی نمازاں اسی چھڑیے، شراباں اسی پیے، زنا اسی کریے، پھر کہیے کہ اللہ پاک دی رحمت ساڈے تے برس جاوے، پھر کہیے تے اللہ رب العالمین ساڈیاں دعاواں قبول کر لین۔ لوگوں سب تو مین وجہ ہے کہ سانو دعاواں دے وچ رون اس وجہ تو نہیں ہوندا، اسی اپنے دلاں تے گناہ کر کر کے بوجھ نہ پا لیا ہے، اللہ رب العالمین ساڈی کوئی چیز قبول ہی نہیں کردا۔ ہر بندہ رمضان المبارک دا مہینہ آیا ہے، سبق یاد کر کے لے کے جاؤ۔ اگر اسی اپنی زندگی دے وچ کامیاب حاصل ہونا چاہنے ہاں، صرف اور صرف اپنے دل نو اللہ پاک دی طرف متوجہ کرو، کسے اور بندے دی گل نہ سنو۔ اگر تانوں کی بندہ کہندا یار آ کام کر لا، دل دے کولوں پوچھ یار ان دے اندر اللہ پاک دی نافرمانی تا نہیں کیتے، اگر بندے دے دل دی دنیا بدل جاوے نا، پھر اللہ پاک جنت بندے واسطے آسان کر دیندا ہے۔ ساڈا مقصد ہے کہ اسی کل قیامت والے دن اللہ پاک دے کولوں بغیر حساب و کتاب تو جنت لینی ہے۔ سب تو بڑا ساڈا مقصد یہ ہے، صبح تو لے کے شام تک اسی روزے رکھ دیاں، رات دا قیام کر دیاں، 5 وقت دی آن کے مسجد اندر نماز پڑھ دیاں۔ اگر مقصد ہے نا کہ لوگ خوش ہو جان، لوگاں دے اندر لوگاں دا دل متعین ہو جاوے میرے حل، پھر اللہ پاک فرما رہے نے محنت کیتی دا اللہ پاک دی بارگاہ دے اندر کوئی فائدہ نہیں ہونا۔ تے لوگاں نے اپنے دلانوں قرآن پڑھ پڑھ کے، نمازاں پڑھ پڑھ کے کس قدر موم کر لیا ہے۔ وقت دا حکمران ہے، وقت دا حکمران بھی کوئی عام جانی، 22 لاکھ مربع میل تے حکمرانی ہے، دور دور تک کافر بے ایمان۔ اگر حضرت عمر دا نام آ جاوے تے کم جاندے یار عمر آ گیا، لیکن دل دے کتنے نرم نے۔ رات دا وقت ہے، حضرت طلحہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے اپنا منہ لپیٹیا ہویا تے ایک گھر دے اندر داخل ہو گئے۔ میں بڑا حیران ہویا، رات دا وقت ہے، گھر دے اندر کس طرح داخل ہویا؟ وقت کہندے گزردا گیا ہے، اگلے دن میں اس گھر دا دروازہ کھڑکایا ہے، دیکھیا کہ 4 پائی لگی ہوئی ہے، 4 پائی تک اماں جی ہے، اکھاں تو نبینی ہے، بوڑھی ہو چکی ہے۔ میں جا کے سوال کیتا، راتی تواڈے کرے ایک بندہ آیا سی، کی لین واسطے آیا سی، وجہ کی ہے؟ فرمایا واللہ علیہ تو تا صرف نور راتی دیکھیا ہے، او تا کئیاں مہینیاں تو آ رہا ہے، میریاں اکھاں نہیں ہے گیاں، اللہ رب العالمین نے اکھاں لے لیا ہے، میرے گھر دے اندر ہوندا ہے، صفائی بھی کر کے جاندا ہے، منو کھانا بھی کھلا کے جاندا ہے، برتن بھی صاف کر کے جاندا ہے۔ حضرت طلحہ بیان کر دے، واہ عمر، اللہ رب العالمین نے ایویں تانی تینوں خطاب دا لقب دے دیتا، ایویں تانی اللہ رب العالمین دے پیغمبر نے تینوں اینیاں بلندیاں عطا کر دیتیاں۔ لوگو اگر بندے دا دل نرم ہو جاوے، پھر بندے دے دل دے وچ اپنے مسلمان بھرا دے بارے حسد نہیں آوندا۔ دل دیاں اکھاں دے سامنے اگر مسلمان بھرا ہووے، ایک مومن ہووے تے مومن دے بارے بندے دا دل پگھل جاندا ہے، مومن دے نال بندہ لڑدا نہیں گا، گھر دے اندر پھر بندہ صلح صفائی دے نال رہندا ہے۔ اصل دل دا کردار ہے۔ جنہ لوگاں نے قرآن پڑھیا، حدیث پڑھی، اللہ پاک نے انہاں لوگاں نو قیامت واسطے رنگ لا دتیا، انہاں لوگاں نے اللہ واسطے کام کیتیا، لوگاں نو انہاں لوگاں نے خوش نہیں کیتا۔ لیکن ساڈا مقصد یہ ہوندا ہے کہ اگر اسی مسجد بنا دیتی ہے، ساڈا نام لکھ دیتا جاوے، اگر اسی کسے غریب دی، کسے یتیم دی اسی اگر خدمت کر دیتی ہے، لوگ کہن بلے بلے بڑا
بڑا بندہ بڑی سخی ہے، لوگاں دیاں بڑیاں بڑیاں خدمتاں کردا پیا ہے۔ فرماندے نے کہ امام زین العابدین رحمت اللہ علیہ دا جس وقت جنازہ اٹھیا ہے مدینے دے اندر اللہ رب العالمین دی طرفوں کہ ایسا انمول واقعہ پیش آیا، مدینے دے لوگ بڑے پریشان کہ 100 گھر دے اندر ہر روز جس وقت لوگ باہر دا دروازہ کھول دیا دیکھ دیا کہ ہر گھر دے اندر باہر ایک راشن پیا ہویا ہے، ہر چیز موجود ہے کھان پین دی۔ کئی سال گزر گئے، کئی وقت گزر گئے، لیکن کسے بندے نو اے نہیں پتا یار راشن ساڈے گھر دے وچ رکھ کے کون جاندا ہے۔ ایک دن صبح دا وقت ہویا، کسے بھی گھر دے سامنے راشن موجود نہیں سیگا۔ لوگاں نے ایک دوسرے دے کولوں سوال کیتا تواڈے گھرے راتی راشن آیا ہے؟ کہندے ساڈے گھر تا راتی راشن نہیں آیا۔ کہندے پتہ تا کرو یار کیڑا بندہ انے سالاں تو ساڈے گھراں دے وچ راشن پہنچاوندا پیا سیگا، انہاں تے اپنا حلیہ بھی نہیں ساڈیاں اکھاں دے سامنے۔ لوگاں نے جس وقت پتہ کیتا ہے دیکھیا کہ امام زین العابدین دا جنازہ مدینے دی سرزمین تو اٹھدا پیا سیگا۔ لوگاں نے آکھیا یار کیسا امام ہے، ساری زندگی سانو پتہ نہیں لگن دیتا اج جنازہ اٹھ گیا ہے۔ لوگاں دے اندر پتہ چل گیا ہے، لوگاں دے گھراں دے اندر راشن پہنچاون والا امام زین العابدین سی۔ اللہ پاک نے عہدہ بڑھا دیتا ہے، لیکن عہدے دے اندر اپنے دلاں نوں نہ لوگاں نے سخت نہیں کیتا۔ ایتھے کسے بندے نوں چھوٹا جہا عہدہ مل جاوے، پنڈ دا ایم پی اے بن جاوے، ایم این اے بن جاوے، دل اس بندے دا مردہ ہو جاندا ہے۔ کوئی بندہ غریب آ گیا ہے، کوئی بندہ یتیم آ گیا ہے، اس بندے دے کول اس بندے نے کدے سدھے منہ دے نال گل نہیں کیتی۔ تاں تے اللہ پاک نے انہاں لوگاں نوں مرتبیاں دے نال نوازیا ہے جنہاں لوگاں دے قرآن پڑھ پڑھ کے دل اس طرح موم ہو گیا۔ انہاں لوگاں دے سامنے اگر اللہ رب العالمین دا ذکر کیتا جاندا فوراً انہاں دی اکھاں چوں آنسو آ جاندے۔ اس واسطے اپنے اپنے دلاں نو بدلو، سمجھو کہ اسی اپنے دل نو بدل لیا تے اللہ پاک نے ساڑے واسطے جنت دے سارے دروازے کھول دیتے۔ آپ پیغام ہے ہر بندے تک، نوجوانوں رمضان المبارک دا مہینہ ہے، مقدس لمحات آ، 10 روزے رکھ گیا، اگر ایک بھی روزہ نہیں نہ رکھیا انجی سمجھو کہ ساڈا دل مردہ ہو چکیا ہے۔ اللہ پاک بندے نو توفیق دوے تے بندہ نیکی کردا ہے۔ لوگو میں ہر جمعے الفاظ کہنا ہے، اللہ پاک بندے نو توفیق دین تے بندہ نماز پڑھدا ہے، اللہ پاک بندے نو توفیق دین تے بندہ نیکی کردا ہے۔ جنی دیر تک بندے نو اللہ پاک نے توفیق نہیں دیتی کوئی بندہ زبردستی مسجد وچ نہیں آ سکدا، کوئی بندہ قرآن نہیں پڑھ سکدا، کوئی بندہ کسے بھی پاسے نیکی نہیں کر سکدا۔ نیکی بندہ ادو ہی کردا ہے جدوں بندے نو اللہ پاک توفیق دیندے آ۔ اگر تیری وجہ تو کوئی بندہ کھانا کھا رہا ہے، تیری وجہ تو کوئی بندہ غریب سی بندہ ٹھیک ہو گیا ہے، تو بڑا خوش نصیب انسان آ۔ تیرا دل لوگاں دے بارے احساس کردا ہے، کم تری دا شکار نہیں گا، تیرے دل وچ اللہ پاک دا ڈر ہے، خوف ہے کہ پائی جان میرے دل وچ اللہ پاک دا ڈر ہے۔ اگر میں اپنے دل نو ایتے سخت کیتا، لوگاں نال میں اپنا رویہ ٹھیک نہ رکھیا، قیامت والے دن میرے عمل بھی اللہ پاک دی بارگاہ دے اندر تباہ و برباد ہو جان گے، ہر چیز تباہ و برباد ہو جائے گی۔ دعا کرو اللہ پاک سانو اپنے دلان دی کیفیت بدلن دی توفیق عطا فرماوے۔ جڑے رمضان المبارک دے روزے لنگ گیا، جڑے باقی آ، اللہ پاک سانو ان رمضان المبارک دے مہینے دے اندر قدر کرن دی توفیق عطا فرماوے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔